من خوش قسمت هیو زمائی دلمندو من خوش قسمت هیو الحمدللہ اللہ مقدس اکابر را کری دی دورا عطاواللہ شاہ بخاری رحمت اللہ علیہ نبی علیہ السلام نصیب دی عطاواللہ شاہ بخاری رحمت اللہ علیہ در رسول اللہ صلی اللہ علیہ وسلم نصیب دی سید دی فرمائی زبا قیامت پورس نبی علیہ السلام دا درخواست کوما میدن کوما ساری کوما سزاری بکے زبا ویما چیدہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ قیادت کے دا یمانی جنگ شویدے مسلمہ کذب خلاف دولت سوا صحابہ شہیدان شویدی دا ختم نبوت دا پارا شہیدان شویدی لمادت رفت شہداء دا ختم نبوت آغی سرا ادروا دیزو آئی سبحان اللہ اچھے سوک پوش ہوا ہے سبحان اللہ سوک چپی خوشحال شما ہے سبحان اللہ چیزا مونگ شہداء دا یمانی دی آغا صحابہ دا شہیدان سر ادریگی زمانگ دا کارکنان بغازیان سر ادریگی انشاءاللہ من خوش قسمت ہے اللہ مولا دسی ہستے را کری دی دسی اکابر را کری دی الحمدللہ دسی شان والا ہستے اللہ مولا را کری دی دسی تحریک دی عالمی مجلس تحفظ ختم نبوت عجیب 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 دسی بزرگان دیر شوی دی واللہ چداغی تاریخ گوری ستر کو نمدے صرف روح کی بہیگی چداغی صفت گوری عطاواللہ شاہ بخاری رحمت اللہ علیہ او گورا عدالت کی بلاڑ دے 2000 کسان شہید شد خلق ورتوی عدالت ورتوی او بخاری تحریک تا شروع پڑے دے بلعاو جی ددی سرپرستی تک ہے بلعاو جی سکو ما بیا ورتوی دیکھ دا خلق چی شہیدان شل لزدولزر خلق مرشول شہیدان شل ددی مڑو بسوک زمیواری ماتا باندی کدا یو مڑی داووشی شپی خوب نرازی کدا دو مڑو داووشی شپی خوب نرازی کچاتا ہوئے چی دا لسو زرو مڑو تو زمیواری دا دولسو زرو مڑو تو زمیواری آقا بس حال بھی عطاواللہ شاہ بخاری رحمت اللہ علیہ فرمائی او جتا تو خدا دولزر شہداء یادے با ختم نبوت چتر قیامت صوب شہید کی گیا عطاواللہ بخاری زمیوار میں دسی ہستے اللہ دسی عجیب شان دسی عجیب شان والا ہستے من لرا کری دی